بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ ہر قسم دی حمد و ثنا اس رب رحمان واسطے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی آج دی اے عظیم و شان فقید المثال عظمت بیٹی کانفرنس منعقد کی گئی۔ اس دن انتظامیہ مامین محترم جناب بھائی یاسین بشیر صاحب اور حضرت مولانا قاری اکرم صابر صاحب اور انہاں دے رفقا اللہ انہاں دیاں محنتاں کوششاں قبول و منظور فرما کے نجات دا ذریعہ بنائے۔ ماشاءاللہ میرے تو قبل تسی اس علاقہ دے اوپر دے ہوئے خطیب میری مراد میرے فاضل بھائی حضرت مولانا قاری زبیر رحمانی صاحب خطاب فرما رہے سن، اور میرے تو بعد انشاءاللہ لاہور تو آئے مہمان بلبل قرآن حضرت مولانا قاری محمد مبین رحمانی صاحب حافظ اللہ تعالی انہاں دا شاندار مفصل خطاب ہوئے گا، سنو گے نا انشاءاللہ۔ میں صرف چند منٹوں کے اندر بیان کر کے اگے بھی پہنچنا ہے۔ اللہ توڑا آنا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے نجات دا ذریعہ بنائے۔ سامعین حضرات واجب الاحترام میں تو صحابہ کو صرف دو دعاواں کروانی ہیں، کوئی بندہ پیچھے نہ رہے۔ سب تو پہلے بددعا کرنی، اس تو بعد دعا کرنی۔ بددعا کنا واسطے کرنی؟ اللہ اسرائیل دی یہودیاں نو تباہ و برباد فرما۔ سارے گاج باج کے کہو اللہ اسرائیل یہودیاں تباہ و برباد کر کے عبرت دا نشان بنا۔ اللہ فلسطین دے مسلمان غزہ دے مسلمان اللہ انہاں دی غیبی مدد فرما۔ اسی شامل تو نہیں ہو سکتے لیکن اسی دعا کر سکنے ہیں۔ مسافرہ اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ فلسطین دے اور غزہ دے مسلمانہ دی غیبی مدد فرما۔ حضرات میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے صرف وہ دو باتیں ہی نے۔ میں تو صحابہ دے سامنے پاک پیغمبر علیہ السلام دی سیرت دا پہلو بیان کرانگا، اس تو بعد میرے تیرے پاک پیغمبر نے میرے تیرے واسطے کتنیاں محنتاں کیتیاں نے، اور مکے والے اندے پتھر بھی برداشت کیتے،
تیری میری خاطر مکے والاں دیاں گالیاں برداشت کیتیاں، میری تیری خاطر لوگاں دے تانے برداشت کیتے، میری تیری خاطر لوگاں دیاں گلاں برداشت کیتیاں، میری تیری خاطر۔ کیوں؟ میرے پاک پیغمبر دی تمنا ہے اللہ اپنا بھی جنت دے اندر چلا جائے، بغانہ بھی جنت دے اندر چلا جائے، اللہ فلاں مشرک کلمہ پڑھ کے موحد بن جائے، اللہ فلاں کافر کلمہ پڑھ کے جنت دا حقدار بن جائے۔ میرے تیرے پاک پیغمبر آئے، کتنی عظمتاں والے بن کے آئے، کتنی شاناں والے بن کے آئے۔ اللہ کی دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تو صحاباب نو سن کے میرے سمیت اس سے صحیح معنی دے اندر سمجھن دی توفیق عطا فرمائے۔ آؤ سن لو قرآن کس بات دا اعلان کر رہے ہیں؟ آوازوں دی لقد جاءکم، اور میں ویکنا ہے قرآن والے کیڑے نے، ٹولکیاں دمالاں تے سر مارن والے کیڑے نے، پاک پیغمبر دے نال محبت کرن والے کیڑے نے، ایتے ہونے پتہ چل جائے گا۔ اللہ پاک فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ پاک فرماندے نے اے دنیا کائنات دے لوگوں، البتہ تحقیق کہ میں تونیاں جانا بھی چون، طالب علم بھی بیٹھے ہو، حافظ بھی بیٹھے ہو، قاری بھی بیٹھے نے، اسجید علماء کرام تشریف فرمانے، جدو قادت لام تحقیق دا داخل ہو جائے او دو قسم دا معنی بندہ اللہ قسم اٹھا کے کہہ رہے ہیں اے دنیا کائنات دے لوگوں، لقد جاءکم رسول من انفسکم، اے دنیا کائنات دے لوگوں، البتہ تحقیق توڑیاں ای جانا وچوں، توڑے وچوں ایک میں رسول پیجے ہے، عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اور نبی کیسا نبی اللہ پاک فرماندے نے اگر توڑے پیر تے کنڈا بھی لگ جائیں او درد و تکلیف اپنے دل تے محسوس کردہ ہے۔ پکھو کی دے رہنے والے ہو، آج میری تیری تمنا ہے اللہ بینک بیلنس ہونا چاہیے دا، اللہ کوٹھی ہونی چاہیے دیئے، اللہ جائیداد ہونی چاہیے دیئے، تیری میری ہیرے سے اللہ ایک گڈی ہونی چاہیے دیئے، میں صدقے تے قربان جاواں۔ میرے پاک پیغمبر دی تمنا ہے اللہ اپنا بھی جنت دے اندر چلا جائے، اللہ بغانہ بھی جنت دے اندر چلا جائے۔ حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ فلا مشرک کلمہ پڑھ کے موحد بن جائے، ایتھی بس نہیں اللہ پاک کے قسمہ اٹھا رہے ہیں۔ قرآن پاک دا چوتھا پارہ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔
اللہ ایتے بھی اللہ پاک قسمہ اٹھا رہے ہیں دنیا کائنات دے لوگوں او نبی پہ جے دوڑیاں جانا وچوں دوڑے وچوں او نبی کیسا نبی ہے جڑا توڑے تے میری آیتاں پڑھ کے سناندا ہے اور دونوں کفر شرک تو پاک کردا ہے اور دونوں کتاب و حکمت دی تعلیم دیندا ہے اس تو پہلے اے دنیا دے لوگ جہالیت دے اندر گمراہ سن آمینہ دے لالا جان تو پہلے جگن دے پیر علیہ السلام آ جان تو پہلے اے دنیا کائنات دے لوگ جہلیت دے اندر گمراہ سن جہالت دے اندر گمراہ سن جگن دے پیر آئے نے اینا دنیا والیانو اینا دنیا کائنات دے لوگانو صراط مستقیم والے راستے تے لے آندہ اینا دنیا کائنات دے لوگانو اندھیریاں چوگڑ کے روشنی طرف لے آندہ میرے پاک پیغمبر علیہ السلام آئے مولانا فرمان دینے او کائنات دا سونا امام آیا او کائنات دا سونا امام آیا پکو کی درین والے سنے آجے او کائنات دا سونا امام آیا کائنات دا بن کے امام آیا جندی رحمتاں دی پہ تم گئی سی او کرم والا کریم آیا مٹھی بولی تے کھل کے عظیم آیا او بن کے رب دا احسان آیا کائنات دا سونا امام آیا کائنات دا کلا امام آیا اگلے جملے آتے غور کریں آجیں جندے لباں اتے رب بولدا سی جندے لباں اتے رب بولدا سی میرا پیری جندے لباں اتے رب بولدا سی سونا رحمت دا موتی رولدا سی ہمدا بولنا رب دا قرآن آیا کائنات دا سونا امام آیا سٹوڈنٹ حضرات بیٹھے ہو طالب علم بھی بیٹھے ہو اگلے جملے آتے غور کریں آجیں اللہ کی پوچھ دے پیسل کبرانو لوکی پوچھ دے پیسل کبرانو کئی حجرانو کئی شجرانو کئی حجرانو کئی شجرانو ہونا در در دے پجاریانو سونا ایک در تین چکانا آیا کائنات دا بن کے امام آیا جگن دے پیر علیہ السلام آئے نے ایتی بانس نہیں حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام دونوں باپ بیٹے نے باپ مستری بن جاندہ بیٹا مزدور بن جاندہ باپ اٹھا تے گارا لانا شروع کر دیتا ہے بیت اللہ تعمیر ہو رہے ہیں کعبۃ اللہ تعمیر ہو رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام اٹھا تے گارا لا رہے ہیں حضرت اسماعیل علیہ السلام اٹھا تے گارا پکڑا رہنے بیت اللہ بن گیا تائیں پائیں تکمیل تنگ پہنچ گیا اللہ تیرا گھر بیت اللہ بن گیا ہے اللہ تیرا گھر کعبۃ اللہ بن گیا ہے اللہ پاک فرمان دے رہے اے میرے ابراہیم مانگ جو منگیں گے میں عطا کر دیاں گا حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اللہ جی کوئی مزدوریاں نہیں اللہ کوئی اجرت نہیں اللہ کر بیت اللہ بن گیا ہے اللہ امام تو پیج دے اللہ اس دا خطیب تو پیج دے حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں پردے کین ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم ویزکیہم انکا انت العزیز الحکیم
حضرت ابراہیم علیہ السلام کہنے اللہ کار بیت اللہ بن گیا امام تو پہ دے خطیب تو پہ دے اللہ جڑا اس گھر والے لوکانو بلا کے لے آویں تیریاں ایتاں پڑھ کے سناویں اور انہاں لوکانو کتاب و حکمت دی تعلیم دے اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دیا دعاواں قبول کر لیا اگے سنے آجیں جگن دے پیر علیہ السلام میرے والے تم توجہ میرے والے دیکھو تھا میرے والے دیکھو حضرت ابراہیم علیہ السلام نے جدو دعاواں قبول ہوئی اللہ پاک فرماندے نے علم یجد کا یتیما جگن دے پیر دنیا تے آئی تے مولانا فرماندے نے اوے کون آیا اچ دنیا اندر ہو یا گلی گلی روشنائیاں کون آیا اج دنیا اندر ہو یا گلی گلی روشنائیاں جسنو ابراہیم گلشن اندر عجب بہاراں آیا جسنو حاصل کرن دی خاطر جسنو حاصل کرن دی خاطر پیا مکے وچ دعائیاں آزم لال حلیمہ لے گئی آزم لال حلیمہ لے گئی ہاتھ مال دیا رہ گئیاں دائیاں پکو تکبیر حضرت مصطفیٰ شان مصطفیٰ سیرت مصطفیٰ حضرت مولانا ویس کرنی صاحب اللہ زندہ باد تسی بھی زندہ باد آگے گل سنیا جے میرے پاک پیغمبر علیہ السلام دا چلنا بھی آلہ میرے پاک پیغمبر دا بیٹھنا بھی آلہ میرے پاک پیغمبر دا کھانا بھی آلہ میرے پاک پیغمبر دا سونا بھی آلہ میرے پاک پیغمبر چلن رب قرآن بنائے میرے پاک پیغمبر دا تذکرہ فجر دی اذان دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ ظہر دی اذان دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ عصر دی اذان دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ مغرب دی اذان دے اندر عشاء دی اذان دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ نماز دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ نماز جنازہ دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ دعا دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ کانفرنس جلسے دے اندر پروگرام دے اندر خطبہ جمعہ دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ انڈونیشیا دے اندر آسٹریلیا دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ یورپ دے اندر مصر دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ مدین دے اندر مکے دے اندر مدینے دے اندر میرے پاک پیغمبر دا تذکرہ مشرق دے اندر مغرب دے اندر شمال جنوب دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دا تذکرہ عرش دے اور فرش دے بکھو کی درین والے ہو بات مقدی مقامہ جتو تک میرے رب دی خدائی ہے اتھو تک میرے مصطفیٰ دی مصطفیٰ ہے میرے پاک پیغمبر علیہ السلام آئے اللہ اے بھی جنت دا حقدار بن جائے آج دے نوجوان نے کیمسٹری دا مطالعہ کر لیا آج دے نوجوان نے فزکس دا مطالعہ کر لیا سائنس پڑھ لی میتھ پڑھ لی نہیں پڑھیا میرے پاک پیغمبر دی کتاب دا مطالعہ نہیں کیتا میرے پاک پیغمبر دے اخلاق دا مطالعہ نہیں کیتا نوجوان نے مطالعہ نہیں کیتا میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت دا مطالعہ نہیں کیتا نوجوانوں آؤ میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت دا مطالعہ کرو میرے پاک پیغمبر نے تیرے میرے واسطے کتنیاں محنتاں کیتیاں نے کتنے دکھ اٹھائے نے میرے تیرے میرے واسطے کتنیاں مشقتاں نہ سامنا کر کے تیرے میرے واسطے دعاواں کر دے رہے جگن دے پیر علیہ السلام آئے آؤ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے پاک پیغمبر دی سیرت جتنی بھی بیان کرو کام میں شان بیان کرو کام میں بات انگلی چلاواں جگن دے پیر علیہ السلام آئے میرے نبی مکے دے اندر مکے والے انو دعوت دے رہنے اوہ مکے والے آنا خاتم النبیین لا نبی آبادی اوہ مکے والے وَإِلَاهُكُمْ إِلَاهٌ وَاحِدٌ لَا إِلَاهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ
اور مکے والے ہو میں اللہ دا آخری نبی ہاں میرے تو باہر کوئی نبی نہیں ہونا لا نبی یا بعدی میرے تو باہر کوئی پیغمبر نہیں ہونا لا نبی یا بعدی میرے تو باہر کوئی رسول نہیں ہونا لا نبی یا بعدی میرے تو باہر کوئی رسول نہیں آنا جگن دے پیر علیہ السلام کہہ رہے ہیں اے مکے والے ہو اے نہ غیرانو چھڑ دیو اے لات منات عزا حبل نو چھڑ دیو ایک رب دی دعوت نو قبول کر لو صراط مستقیم والے راستے تے آ جاؤ مکے والے ڈمانڈا رکھ رہنے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگر دولتہ چاہنا ہے تینوں اسی دولتہ نہ نواز دیاں گے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگر تو چاہنا ہے مکے دی حسین ترین لڑکی نہ تیری شادی کر دینے وا جگن دے پیر پر باندے نے اوہ مکے والے دنیا کائنات دے لوگوں ایک ہاتھ دے اندر سورج بھی لیا کے رکھ دیو ایک ہاتھ دے اندر چند بھی لیا کے رکھ دیو میں اس دعوت تو باز نہیں آوان گا پھر بھی اللہ دی توحیدی دعوت دین دار آوان گا مکے والے نے میرے پاپ پیغمبر نو رہنٹے مجبور کر دیتا اللہ پاک فرماندے نے محبوب سونیو مکہ چھوڑ کے مدینہ چلے جاؤ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نال جا رہنے جگن دے پیر مکے تو باہر نکلے اس طرح بیت اللہ نو بار بار موڑ کے ویک دینے کہندے نے اللہ انہا مکے والے آنے اج مکے تو باہر گار دیتا ہے اوہ مکے والے ہو اج مکے تو باہر گار دیتا جے ایک وقت آئے گا بیت اللہ دیا چابیاں میرے ہاتھ دے اندر ہون گیا میرے پاپ پیغمبر بیت اللہ نو بار بار موڑ موڑ کے وے دینے بیت اللہ دل نہیں سی جاندہ تیرے نال محبتاں بڑھ گیا نے تیرے نال پیاں بڑھ گیا ہے لیکن تیرے تو جدا ہوندہ دل نہیں سی جاندہ پر تیرے رہن والے نے مینوں مجبور کر چھوڑے ہے میرے نبی بار بار اس طرح دیکھ رہے نے اس مجمع دے اندر بزرگ بھی بیٹھیوں سفید داڑیاں والے بابے بھی بیٹھے نوجوان بھی بیٹھے نے جس علاقے دے اندر جس گاؤں دے اندر بچپنا گزریا ہوئے او چھڑنا بڑا مشکل ہو جاندہ ہے او وطن چھڑنا بڑا مشکل ہے میرے پاپ پیغمبر دا لڑکپن بھی مکے اندر گزریا ہے بچپن بھی مکے اندر گزریا ہے میرے پاپ پیغمبر دی پیدائش مکے اندر ہوئی بیت اللہ نال بڑیاں پیار بڑے پیار محبت کیا کر دے اور موڑ موڑ کے وے دینے مولانا فرمان دینے اوہ موڑ موڑ کے ویکن نالے ہنجون دے کیریاں موڑ موڑ کے ویکن نالے ہنجون دے کیریاں اللہ چوکل اے تو رزق دیا تیریاں کرسا نہ کرسا پھر زیارت میں تیریاں اللہ نو معلوم سی بات تقدیر دی جو کم سندی ڈٹی جگام دے پیر دی میرے نبی فرماندے نے بیت اللہ دل نہیں سی چاندہ اور چاندہ سی دل ایتھے میں چاندہ سی دل ایتھے پردہ نمازہ میں نوکان دے کنی پاندہ نیک آوازہ میں شپاک خدا اگے کردہ نیازہ میں جگن دے پیر علیہ السلام مکہ چھوڑ کے مدینے چلے گئے ایک وقت بھی آیا مکہ فتح ہو گیا 8 ہجری دی اندر جگن دے پیر علیہ السلام مکے اندر داخل ہو رہنے مکے اندر انٹر ہو رہنے صحابہ دی جماعت نالیں میں صدقے تے قربان جاوان جڑے صحابہ جنہاں نے میرے پاپ پیغمبر دا قدم قدم تے ساتھ دیتا جنہاں نے میرے پاپ پیغمبر دے نال مشکلان دے اندر کام آئے ساتھ دیتا ساتھ نہیں چھوڑے جگن دے پیر دے صحابہ اس طرح مکے اندر داخل ہو رہے نے ہر صحابی دی زبان مبارک الفاظ جاری نے آج گن گن کے بدلے لوان گے آج چن چن کے ماران گے میرے پاپ پیغمبر بیت اللہ دی دیوار نال کڑے ہو گیا ایک ایڑے صحابہ نے ہے شان بلند صحابہ دا
ایڈی چیز سبحان اللہ نہیں مینوں چاہیے مسجد گونجنی چاہیے صحابہ دا نام آئے اج لوگ صحابہ دے بارے بکواسات کر دے انہاں نوں پتہ چل جانا چاہیے کہ صحابہ دے دیوانے پروانے بیٹھے نے ہے شان بلند صحابہ دا ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من سونے تو وارے نے جنہ تن من دین تو وارے نے کی شان دسا امی ایسا دا جندی شان وچ رب دا قرآن آیا جندے در اقدس تے چل چل کے او جندے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تا بیٹی پاک صدیق دیئے او تا بیٹی پاک صدیق دیئے جندے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے ماشاءاللہ ماشاءاللہ اہل صالح مرحبات حضرت مولانا قاری مبین رحمانی صاحب تشریف لے آئے نعرہ لاؤ نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا قاری مبین رحمانی صاحب اگلے جملے سنن والے نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اگلی گلتے کو توجہ کرے آجیں اوہ کی شان بلال سہارے دام اوہ کی شان بلال سہارے دام جنہیں چھڑیا نہیں ساتھ پیارے دام اتے پتھر تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے اصحاب نبی دے پیارے نے جگم دے پیر علیہ السلام اس طرح بیت اللہ دی دیوار نالے کڑے ہو گیا آپ فرماندے نے مکے والے ہو ایتھے مولا پین لگیا جے توجہ کرے آجے آپ فرماندے مکے والے ہو مینوں مکے تو باہر گڈن والے ہو دسو میں توڑے نال کی اس نے سلوں کراں اوہ مکے والے ہو مینوں تو بھی دن یاد نے جدو میرے گال دے اندر کپڑے پا کے وٹ چڑھے جاندے اوہ مکے والے ہو مینوں تو بھی دن یاد نے جدو میرے تے گندیاں اجریاں سٹیاں جاندیاں مینوں بھی دن یاد نے جدو میں بیت اللہ دے اندر نماز پڑھیا کردا میری گردن دے میرے سر تے پیر رکھیا جاندا اوہ مکے والے ہو میں دسو دونے نال کی اس نے سلوں کراں مکے والے نے نظرہ نیچے چکائیاں ہوئیاں نے ایک آن والا ہوندہ ہے انہیں اس طرح نقاب کیتا ہویا پردہ کیتا ہویا منہ ٹکیا ہویا کہ اندہ محبوب سونے ہو میں بھی معافیاں منگن آ گیا مینوں معاف کر دیو جگن دے پیر فرماندے نے میں تینوں پہچانیا نہیں کہ اندہ محبوب سونے ہو میں تو او جنہیں توڑی بیٹی زینوں دکھ پچائے میں او مکے دا حوار بن اسود آپ خاموش ہو گئے بزرگوں نوجوانوں بیٹیاں والے ہو اینا بیٹیاں نال پیار کیتا کرو عظمت بیٹی کانفرنسے اور بیٹیاں والے ہو اینا بیٹیاں نال پیار کیتا کرو اینا بیٹیاں نال محبت کیتا کرو اینا بیٹیاں نال حسن سلو کیتا کرو میرے نبی نو او پرانا منظر یاد آ گیا آپ فرماندے نے تو ہی میری بیٹی نو دکھ پچائے سن جگن دے پیر علیہ السلام دی سجدہ زینب بیٹی رضی اللہ تعالیٰ عنہ مکے تو چلیاں مدینے جا رہی آنے مکے والیاں نو پتہ چلیا کہ ساڑی دشمن دی بیٹی جا رہی ہے مکے دا چودری ہیوار بن اسود تیز رفتار والی سواری لے کے مگر دوڑ دا حضرت زینب جا رہی آنے اس ظالم بے ایمانے اجے مسلمان نہیں ہوئے حضرت ہیوار بن اسود رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان نہیں ہوئے زدہ بیٹی زینب
زینب دے پیٹ دے وار کردا ہے سجدہ زینب زمین تے گر جاندیاں نے حمل ضائع ہو جاندا پیٹ زخمی ہو جاندا ہے چودھری ابو سفیان نو پتہ چلدا ہے اے جلدی دوڑ کے آندا ہے مکے دے اندر حال چل مچ جاندا ہے کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی نو دکھ پہنچایا گیا ہے مشرکاں عورتاں بھی جمع ہو جاندیاں نے کہندے نہیں زینب منیا سی تیرے باپ دے دشمن وا بیٹیاں سانجی ہویاں کر دیاں نے نہیں زینب چند دن مکے ٹھہر جا جدو طبیعت ٹھیک ہو جائے ادو چلی جائیں بیٹی کافر دی ہوئے پتھوں کی درین والیا اور نوجوانہ بزرگا سنتے آندے نال بیٹی دشمن دی ہوئے تاد بھی ساندھی ہے بیٹی عیسائی دی ہوئے تاد بھی ساندھی ہے بیٹی کافر دی ہوئے تاد بھی ساندھی ہے بیٹی غیر مسلم دی ہوئے تاد بھی ساندھی ہے بیٹی مسلمان دی ہوئے تاد بھی ساندھی ہے میرے نبی فرماندے نے بیٹیاں نال بڑا پیار کیا کر دے جگن دے پیر علیہ السلام دی پیاری بیٹی سجدہ زینب اس طرح پیٹ تے کپڑا بنے ہے مدینے دا سفر شروع کر دیں دیا نے چل دیاں ایک غالباً 2 یا 3 دن دا سفر ہے حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ مدینے پہنچیاں نے تے میرے پاپ پیغمبر استقبال واسطے نکلے نے جگن دے پیر نے اپنی بیٹی نو سینے نہ لایا ہے فرمایا بیٹی زینب دسنا سفر کنج دا گزرے ہے دسنا کس طرح دا سفر گزرے ہے سجدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ رولا پیا جدو محبت بری گود مل جائے ہچکیاں نکل جاندیاں نے سجدہ زینب کہندے نے ابو جی بابا 2 سال ہو گئے نے آج ملاقاتاں ہو رہیاں نے ابو جی مکے والیاں نے توڑے جان تو بعد مینوں بڑیاں تکلیفاں دیتیاں نے ابو جی مکے والیاں نے بڑے دکھ پہنچائے نے مکے والیاں نے بڑے ظلم کیتے نے میرے نبی بھی روئی جا رہے نے سجدہ زینب بھی روئی جا رہی نے آپ فرماندے نے میرے صحابہ اور جتھے بھی مل جائیں حوار بن اسود انہوں آگ لا کے ساڑ دے آجے بعد میرے پاپ پیغمبر نے فرمایا آگ نہیں لونی اختیارات میرے رب دے ہاتھ دے اندر اور جتھے بھی مل جائیں انہوں قتل کر دے آجے اشتیاری ہیں اشتیاری انہوں قتل کر دے آجے آج معافیاں منگن آ گیا ہے کہ اندہ محبوب سونے ہو میں ہی توڑی بیٹی نو دکھ دین والا میں ہی توڑی بیٹی دے ظلم کرن والا سونیو سنیا تسی بڑے روف الرحیم جے سونیو دوڑا دل بڑا نرم ہے سونیو تسی بڑے اچھے انسان جے میں معافیاں مانگ رہا ہوں آج میں نو معاف کر دیو میرے پاپ پیغمبر فرماندے نے آج آئی گئے جا میں تینوں پوری زندگی واتے معاف کر دیتا ہے آج یہ تین مارے کوئی مسئلہ ہوئے جواب دینا میں اٹ دا جواب پتھر نال دیاں گا کئی اندر میں کاندھ نال اٹ وجا دیاں گا اگلی بات سنے آجے میرے پاپ پیغمبر علیہ السلام جگن دے پیر فرماندے ہو مکے والے ہو مینوں تو بھی دن یاد نے جدو میرے چچا امیر حمزہ دی انگلیاں دے پوٹے پروئے گئے جدو میرے چچا امیر حمزہ دی لاش دے ٹکڑے کیتے گئے میرے بلال نو کولیاں تے لٹان والے ہو دسو میں توڑے نال کی اس نے سلو کرا مکے والے نے نظرہ نیچے چکائی ہوئی نے کہندے نے محبوب سونے ہو تو سے بھی اچھے ہو توڑا باپ دادا بھی اچھا سی آج معافیاں منگن آ گیا آ فرماندے نے آج آئی گئے ہو جاؤ میں دونوں سارے انو معاف کر دیتا وہ نوجوانہ نہ انجدے جواب کیتا کر تو کتابہ دا مطالعہ کر لیا نہیں کیتا میرے پاپ پیغمبر دی سیرت دا مطالعہ نہیں کیتا ہی نہیں کیتا ہی میرے پاپ پیغمبر دے اخلاق دا مطالعہ نہیں کیتا ہی جگن دے پیر علیہ السلام آخری باتاں اگے چل جگن دے پیر علیہ السلام تیب دے اندر جا رہے نے غالباً 80 یا 90 کلومیٹر دا سفر ہے جڑے ہو کے آئے نے ناجیاں نو پتہ ہے حضرت زید رضی اللہ تعالیٰ ہوئی نالے بات کر رہے ہیں جگن دے پیر آئے نے سیلا رحمیاں کرن واسطے رشتے داریاں جوڑن واسطے آپس دے اندر ملان واسطے ایک اللہ تو ڈران والے بن کے آئے تیف دے اندر گئے آپ نے تیف والیاں نو دعوت دی تھی بات مختصر ہونا تیف والیاں نے آوارہ منڈے مگوالا شرابی قسم دے منڈے گوالا چولیاں دے اندر پتھر پا دیں دے نے اگو بولیاں مار دے نے تینو ہی رب نے نبی بنانا سی تینو
مینوں ہی رب نے رسول بنانا سی میرے نبی 10 دن طیف دے اندر رہے اور نہ ظالمہ نے 10 دن نہ مکان دیتا نہ رہن دی جگہ دیتی نہ کھان پینو دیتا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اور نہ ظالمہ نے پتھر برسائے اور نہ ظالمہ نے پتھر پارے میرے پاک پیغمبر دا سر مبارک زخمی ہویا سر تو خون چلیا چل دیا چار دیا پیر دیا تلیاں اور تل پیر جو تیرے تلے نہ چپ گیا جگم دے پیر گش کھا کے زمین تے گر گیا حضرت زید بیان کر دینے اور ظالم کندیاں تو بٹھا کے اگے ٹران دے پھر پتھر مار دے آپ فرمان دے ہم تیف والے ہو میں تکینا اینا غیرانو چھڑ دے ہو آج جو ایک رب والے آ جاؤ ایک رب دے درتے آ جاؤ اے توحیدی دعوت نو قبول کر لو اور نہ پتھر مارے مولانا فرمان دے نے اوہ پتھر مارن والے او یارا کد میرے وال تو آوے اوہ پتھر مارن والے او یارا کد میرے وال تو آوے قسم خدا دی سینے لاواں کد نہ دوزک جاوے او تیپ والے او پتھر مارو گالیاں دیو پتھر مارو گالیاں دیو بانے وجاؤ تعالی میں ہاں اس چمن دراکھا اور اس چمن دوالی حضرت زید رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں محبوب سونیا نو کندے تے اٹھائے آپ تے گشن تاریئے جگن دے پیر نو تے تو بار جا کے باغ دے اندر درخت دی ٹیکنا بٹھا دیتا اے در آسمانہ تو فرشتے بھی نازل آئے محبوب سونیو اگر اجازت ہوئے اے نہ تیف والے انو 2 پہاڑا چ پیس کے رکھ دیئے اگر اجازت ہوئے اے نہ تیف والے انو زمین تو اٹھا کے آسمان دیا بلندیاں تل جا کے الٹیاں کر کے نیچے سٹ دیئے آپ فرمان دینے زید تیرا کی خیال ہے حضرت زید کے اندر نے محبوب سونے ہو جی میں انہوں نے ظلم کیتے جی میں انہوں نے پتھر مارے نے انہوں نے بدعا کر دیو جگن دے پیر نے اس طرح اپنے برکتہ والے ہاتھ آسمانہ والے اٹھائے حضرت زید کے اندر نے میں سمجھے آج تیف والے تباہ برباد ہو گئے آج انہاں دا کچھ نہیں بچنا آج اے مر جان گے انہاں دا نام و نشان نہیں رہنا آپ فرمان دینے اللہ اے میرے رحیم اللہ اللہ مہدی قومی اللہ اگر نہیں مننے تے انہاں دیا آن والیاں نسلہ منن گیا اللہ اے توحید نو نہیں مننے اللہ انہاں نو ہدایت نصیب فرما اللہ انہاں نے ظلم کیتے انہاں پتھر مارے میں تیرا نبی ہو کے نواتے دعاواں کر رہا ہوا اللہ انہاں نو ہدایت نصیب فرما اگر چاندے میرے نبی چاندے تے بدلے بھی لے سکتے سن اور نوجوانہ نہ عدالتاں کچہریاں دے اندر جایا کر نہ اسلام آباد سپریم کورٹ دے اندر جایا کر اے ادار گزر کیتا کر ایک دوجے نو معاف کیتا کر آمینہ دلال آئے نے صلہ رحمیاں کرن واسطے آئے نے رشتہ داریاں جوڑن واسطے آئے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے تیری میری خاطر پتھر برداشت کیتے نے تو بے نمازی بنیا پھر رہا ہے میری دیتے میری تیری خاطر میرے پاک پیغمبر نے بڑیاں مشکلان دا سامنا کیتا تو بے نمازی اور رب تو دور ہے نوجوانہ نانا میرے پاک پیغمبر دی سیرت دا مطالعہ کر میرے پاک پیغمبر دے اخلاق دا مطالعہ کر چھاڑ دے فزکس کیمسٹری سائنس میتھ نو آجا ایسیلا رحمیاں کیتا کر میں روایت دے اندر پڑھ رہا سام اللہ پاک فرمان دینے ایک دوجے نو در گزر کروں گے ایک دوجے نو معاف کروں گے کل قیامت دن ہوئے گا میرے در تے آؤ گے میں سارے ایباں تے پردے پا کے تو نو معاف کر کے جنت دے سرٹیفکیٹ عطا کر دیاں گا در گزر کرنا سیکھو در گزر کرنا معاف کرنا سیکھو چھوٹے بڑے را احترام کرو تد جا کے کامیابیاں ملن گی جاؤ آج
اے رمضان المبارک دا مہینہ گزرا انہوں نے گلاب چڑھائے قرآن پاک الماری سے سیو کر کے رکھ دیتے جاؤ میں تو کہنا ہونا جاؤ اپنے بچیاں نو قرآن پاک دا ترجمہ پڑھاؤ حدیث دا مطالعہ کرو انہوں نے پتہ چلے کہ میرے پاک پیغمبر نے تیرے میرے واسطے کتنیاں محنتاں کیتیاں نے جاؤ قرآن پاک دا مطالعہ کرو اے قرآن پاک دلاں دا زنگ اتار دا جے اے بھی ایک گل بڑی پوائنٹ دے جڑا قرآن پاک اللہ پاک فرماندا ہے جڑا قرآن پاک نو پڑھے گا میں اندر دلاں دا حسد دور کر دیاں گا تے کسے صاحب دل نے بڑی پیاری گل کی تھی فرماندے کی نے قرآن دلاں دے زنگ اتارے جنہ جنہ دے زنگ اتر دے او بولن قرآن دلاں دے کاری صاحب قرآن دلاں دے زنگ اتارے ڈوب دے ہوئے بیڑے تارے دکھی دلان دے کم سوارے نال تینو آواز مارے نال تینو آواز مارے نہیں لوڑا کی دیرے جان دیاں گلہ جے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیاں گلہ جے رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیاں حشر دیاڑے حافظانو حشر دیاڑے حافظانو رب نے وکرا تاج دینا ہے جنتاں وچ کاریانو رب نے وکرا راج دینا ہے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لوٹ لو رحمت رب رحمان دیاں گلہ جے رب نل کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیاں گلہ جے رب نل کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیاں قرآن دلان دے زنگ اتارے ڈوب دے ہوئے بیڑے تارے دکھی دلان دے کم سوارے دکھی دلان دے کم سوارے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ کے دعا ہے جو بیان کیتا ہے اللہ میرے سمیت اس تے عمل کرن دی توفیق عطا